الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ارسلناك الا رحمه للعالمين صدق الله العظيم عزیزان گرامی قدر بے حد مشکوراں ملک پاکستان دے عظیم سناخان مصطفیٰ لکھاں دلان دی دھڑکن بلبل باغ مدینہ بھائی محمد آصف شاہد قادری صاحب نے حکم پیش کیتا ہے انہاں دے حکم تے حاضری دا شرف نصیب ہو رہا ہے میں دلی دعا کرنا کہ مولا کریم ساڈا تمام احباب دا مل کے بیٹھنا حضور دی پاک محفل سجانا اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرماوے چند منٹاں دی حاضری ہے تمام احباب محبت نال کریم آقا دی پاک بارگاہ دے اندر درود و سلام دے نذرانہ اس طرح پیش کرو کہ عرشاں تے خدا بھی راضی ہو جاوے بس مدینے وچ مصطفیٰ بھی راضی ہو جاوے کوئی زبان خاموش نہ رہے بابا دے بلند محبت نال پڑھو پڑھیے صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ حضور دی محفل وچ بیٹھے ہو لیکن اینی چپ چنگی نہیں ہوندی پڑھنا حضور تے درود ہی ایک واری بابا دی بلند پڑھ لو پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ کم دی گل میری میزبان نے ماشاءاللہ بہت ہی خوبصورت انداز نال حضور دی پاک محفل سجائی ہے میں روبائی اینا دی نظر کرا لگا کہ پلے بن لو کم دی گل میری مصطفیٰ دی یاد نہ چھڑیا جے ایک پیر جمیر دے گیت گایو تجا شہر بغداد نہ چھڑیا جے ایک پیر جمیر دے گیت گایو تجا شہر بغداد نہ چھڑیا جے تے مصطفیٰ ناصر شافعی رسدے رس جاوے خبردار میلاد نہ چھڈیا جے ناصر شافعی رسدے رس جاوے خبردار میلاد نہ چھڈیا جے ایک واری محبت نال کہہ چھڈو سبحان اللہ ایک بار محبت نال ہور کہہ چھڈو سبحان اللہ آو عزیزان گرامی ایک پنجابی دا مشہور و معروف کلام ہے آپ سارے نے مل کے صدا دینی ہے حضور دی آمد دا مہینہ قریب آ رہا ہے کہ کیوں نہ آپ مل کے حضور دا جشن منا لیے مکے وچ ایک سونا آیا آیا مکے وچ آیا آیا رب دی بولی بولدا جیڑا سونا آیا آیا مکے وچ ایک سونا آیا آیا رب دی بولی بولدا جیڑا اودے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا جڑا بندہ 5 سیکنڈ واسطے ہاتھ چک سکدا ہے او اپنا سجدہ بلند کرے جڑا بندہ حضور دا لنگر کھا کے پھلیا سجدہ بلند کرے 5 سیکنڈ واسطے ہاتھ تھلے نہیں کرنا تے جھنڈے بنا کے دسنا ہے مکے وچ ایک سونا آیا مکے وچ ایک سونا آیا
आया रब दी बोली बोलना जेड़ा ओदे लड़ लग जावे ओ कदे नहीं डोलदा जेड़ा ओदे लड़ लग जावे ओ कदे नहीं डोलदा पर ओदे रुतबे जेड़ा ओदे लड़ लग जावे ओ कदे नहीं डोलदा पड़िए मक्के विच इक सोना आया मक्के विच इक सोना आया रब दी बोली बोलदा जेड़ा ओदे लड़ लग जावे ओ कदे नहीं डोलदा जेड़ा ओदे लड़ लग जावे ओ कदे नहीं डोलदा और नूरी खाकी देन सलामी यूसुफ जैवी करन गुलामी हर एक सोने नालों वखरा हर एक सोने नालों वखरा रुतबा मतनी डोलदा जेड़ा ओदे लड़ लग जावे ओ कदे नहीं डोलदा जेड़ा ओदे लड़ लग जावे ओ कदे नहीं डोलदा बंदा हुजूर दी आदा लंगर खा के पलिया है एक बार मोहब्बत नहीं कह छड़े सुभान अल्लाह ओ हजरत एक कलाम दे चंद इशारा पा मिल के पेश करने हैं पहले कलाम दा पहला मिसरा सुनो ते अगर चंगा लगे ते मेरे नाल मिल के सारे ने सदा देनी ते पढ़ना की है के कीता है खुशहाल अली दे पुत्रा ने